پاکستان دے مشرق وچ انڈیا ہے اور انڈیا نال پاکستان دے تجارتی تعلقات بالکل ختم نیں، بالکل بند نیں۔ اور اگر اس دے باوجود پاکستانی بازاراں وچ انڈین کاسمیٹکس، انڈین پرفیوم اور انڈین کپڑا لبھ جاوے، تے اس دا مطلب ایہہ ہے کہ کوئی اپنا ہے جیہڑا دشمن نال رلیا ہے۔ پاکستان دے مغرب وچ ایران اور افغانستان ہے، اور اگر پاکستان دے ہر پمپ توں سمگل شدہ ایرانی تیل لبھ جاوے، پاکستان دی ہر گلی وچ، ہر محلے وچ، ہر پنڈ توں افغانی چرس لبھ جائے، تے اس دا مطلب ایہہ ہے کہ کوئی اپنا ہے جیہڑا ساڈے ہی بچیاں دا دشمن بن گیا ہے۔ پاکستان دے شمال وچ چائنا، اور چائنا پاکستان وچ بہت زیادہ انویسٹمنٹ کردا ہے، پاکستان دا برادر ملک۔ اور اس دے باوجود چائنا دے ہی لوگاں نوں پاکستان وچ قتل کیتا جاندا ہے، چائنا دے انجینئرز نوں ہی ہٹ کیتا جاندا ہے۔ یا تے اسی بہت کمزور ہو گئے ہاں، یا دشمن بہت پاورفل ہو گیا ہے، یا کوئی اپنا ہے جیہڑا سارے اس منصوبے وچ شامل ہے۔ پاکستان دے جنوب وچ بحیرہ عرب شامل ہے اور سمندر دے راستے پاکستان توں ہر سال لکھاں کروڑاں امریکی ڈالر دبئی سمگل ہوندے نیں۔ انسانی سمگلنگ اس راستے ہوندی ہے، منشیات اس راستے سمگل ہوندی ہے۔ کوئی تے ایسا شخص ہے جیہڑا اس سارے گندے منصوبے وچ شامل ہے کہ اتنی آسانی نال ایتھوں امریکی ڈالر اودھر جاندے نیں۔ معیشت تے ساڈی بہہ رہی، نقصان تے ساڈا ہو رہیا اس نال۔ پاکستان ہر 5 سال بعد لکھاں، ارباں، کروڑاں ڈالر لا کے پاکستان وچ الیکشن کرواندا ہے، اور 1947 توں لے کے ہن تک اک وی الیکشن میرٹ تے نہیں کرا سکیا، انصاف تے نہیں کرا سکیا۔ کوئی تے وجہ ہوسی دی، کوئی تے اوہ بندے ہین جیہڑے پاکستان دے اتوں اتوں سجن نیں تے وچوں دشمن نیں۔ مینوں تے اتنی غور و فکر توں بعد وی سمجھ نہیں آئی کہ اوہ کیہڑے لوگ نیں۔ شاید تہانوں سمجھ ہووے۔ اگر تہانوں اوہناں لوگاں دا پتہ ہے تاں کمنٹس وچ دسو۔ ہسدے رہو، وسدے رہو تے کم دیاں گلاں وی دسدے رہو۔ رب راکھا۔